I'm
جوڑے حسنے اشار میں پیش کراں گا کہ او دے تو این تے پھر مرشد سونا پڑھ دے پڑھ دے انشاءاللہ سکھڑا ہے ماشاءاللہ ہاں جزاک شاہ صاحب دا حکم ہے ایک شعر میں پیش کرنا آئی لو یو ٹو ایک شعر شاہ صاحب میں پیش کرنا دیکھو محبت دا جواب محبت نہیں دینا چاہیے میں I love all of you. تواڈے سارے نال جنے پوری دنیا چ محبت کردے نے تواڈی وجہ تو تواڈی محبت دی وجہ تو اللہ تعالی اسارہ سلسلہ ہے اللہ تعالی سارے نال سلامت رکھے لیکن محبت نال کہنا چاہیے ایک شعر ہاں قسم خدا قسم خدا دی اس دن تو میں I'm gonna go